للہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین۔ اللہ تعالیٰ کی حمد اور ثنا، امام الانبیاء سید الانبیاء قائد الانبیاء شب اسرا دولا سرور سروراں احمد مجتبی جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود اور ہدیہ سلام پیش کرنے تو بعد انتہائی واجب الاحترام اہل اسلام عشاقان مصطفیٰ محبان صحابہ و اہل بیت، اللہ تعالیٰ دے فضل اور اس دی توفیق نال اسی سب جمعۃ المبارک واسطے مسجد دے اندر حاضر ہاں۔ اللہ تعالیٰ ساڑی سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے۔ چند دن پہلے شمالی یورپ دے چھوٹا جہا ایک ملک ہے سویڈن، جس دے اندر مسجد دے قریب پولیس والیاں دی موجودگی دے اندر نعوذ باللہ قرآن پاک نو جلایا گیا، مسلماناں دے جذبات نو مجروح کیتا گیا۔ اج پاکستان اندر ہر جگہ تے تحفظ قرآن اور شعار اسلام تے گفتگو ہو رہی ہے، تے اج اسی بھی اسے مناسبت نہ تھوڑی جی گفتگو کرن دی سعادت حاصل کران گے تاکہ ساڈے کول محبت نال تشریف لیان والے دوست اس چیز تو بخوبی آگاہ ہو جائیں۔ اس تو اگر تھوڑا پیچھے چلیے، اجے زیادہ عرصہ نہیں گزریا کہ فرانس والیاں نے بھی اسی طرح ہی کیتا، ہالینڈ والیاں نے خاکے بنائے، اس تو پیچھے ڈنمارک والیاں نے، یعنی کہ ایک طویل عرصے تو سانو اس چیز دا سامنا کرنا پہ رہا ہے کہ اسلام اور شعار اسلام دی بارہا مرتبہ کفار دی طرفوں توہین کر کے مسلمانہ دے جذبات نو مجروح کیتا جاندا ہے۔ اسلام دے خلاف کفر اج تو نہیں، یہ شروع تو ہی یکجا ہو کے تے اسلام نو نقصان پہنچا رہے ہے۔ الکفر ملت واحدہ، کفر سارا اسلام دے مقابلے چ کٹھا ہے، چاہے سانو دیکھن وچ عیسائی نظر آندے نے، یہودی نظر آندے نے، ہندو سکھ نظر آندے نے، لیکن جدو اسلام نو اور مسلمان نو نقصان پہنچانا ہوندا ہے تو سارا کفر سانو یکجا نظر آندا ہے۔ لیکن اگر انہاں دے آپس دے اختلافات دیکھیے، دیکھو عیسائی جڑے نے، عیسائی اور یہودی، انہاں دی پیچھے تاریخ پڑھیے تے انہاں دی شدید آپس چ دشمنی ہے۔
3 دفعہ عیسائی بادشاہاں نے یہودیاں دا قتل عام کیتا ہے. جس طرح تسی جاندے ہو کہ آخری دفعہ بھی بڑی بے دردی دے نال قتل کر کے تے پھر اے فلسطین وچ آئے، اسرائیل دے اندر آئے. لیکن اور اگر ایدے تو اگے چلیے تو یہودیاں دی جیڑی باقاعدہ عبادت ہے، اس عبادت دے اندر عیسائیاں دے خلاف دعا منگی جاندی ہے. اگر ایس ملک دے اندر بھی کوئی بندہ اٹھ کے اسلام دے خلاف بولے ہووے ایس ملک دا لیکن اسلام دے خلاف بولے تے تسی ویکھدے ہو چند دناں وچ چند مہینیاں دے وچ اونوں اٹھا کے تے انہاں ملکاں دے اندر پہنچا دیتا جاندا ہے. ایدے تو تسی اے اندازہ لگاؤ کہ کفر جتنا مرضی آپس دے وچ تقسیم ہے لیکن اسلام نو نقصان پہنچان واسطے کفر بالکل کٹھا ہے. حالا اگر اینو مزید غور نہ دیکھیے، عیسائی اور یہودی یہ دونوں مذہب جڑے نے اہل کتاب نے، یعنی اللہ تعالیٰ نو بھی منن والے نے، انبیاء نو بھی منن والے نے، کتاباں نو بھی منن والے نے. تے جے اگر اس نظریے نہ ویکھیے تے اے مذہب اسلام دے قریب سن. یعنی مسلمان بھی اللہ نو مندے سن، مسلمان بھی نبیاں نو مندے سن، مسلمان بھی کتاباں نو مندے سن. تے ہونا اے چاہیے سی چونکہ اے بھی انہاں چیزاں نو، حالانکہ انہاں دے اندر مزید شرک ہے اس وجہ تو او مشرک نے، لیکن اے 3 چیزاں تے موجود سن. انہاں دی وجہ تو ہونا اے چاہیے سی کہ اے اسلام دے نال کٹھے ہوندے، اسلام نو تسلیم کر دے کہ جویں اسی رب نو مننے ہیں مسلمان بھی رب نو مندے نے، جویں اسی نبیاں نو مننے ہیں مسلمان بھی نبیاں نو مندے نے، جویں اسی کتاباں نو مننے ہیں مسلمان بھی کتاباں نو مندے نے. ہونا تے اے چاہیے سی لیکن ایسا نہیں ہویا، بلکہ اے اہل کتاب ہو کے انہاں نے جدوں بھی اتحاد کیتا ہے تے مشرکین نال بتاں نو پوجن والیاں نال اتحاد کیتا ہے اور انہاں دے نال اتحاد کر کے تے ساریاں نے یکجا ہو کے اسلام تے حملہ کیتا ہے. اور صرف اتنا نہیں کہ یہ پریشانیاں جیڑیاں نے ہون سانو انہاں دا سامنا کرنا پہ رہا ہے، ایسا نہیں، بلکہ اگر تاریخ دیکھیے تے حضور صلی اللہ علیہ وسلم دے زمانے تو ہی کفر اسلام دے مخالف ہے اور اسی طرح ہی سازشاں کر رہا کہ کسی طرح ہو سکے تے اسلام نو ختم کیتا جائے، اسلام نو نقصان پہنچایا جائے. جس طرح رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے خلاف انہاں نے نعوذ باللہ سرکار نو مجنون کہنا، ساحر کہنا، جھوٹا کہنا، مختلف الزامات لگانے. اس دے بعد پھر جنگاں بھی ہوئیاں، تسی جان دے ہو. قرآن نو پرانے لوگاں دے قصے کہنا، ایک عجمی بندے دا قول کہنا، اسی طرح دین اسلام دے خلاف افواہاں پھیلانیاں کہ متشدد لوگ نے، دہشت گرد لوگ نے. اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے زمانے تو لے کے ہون تک 14 صدیاں گزر گئیاں نے. اسلام نو انہاں چیزاں دا اودوں تو لے کے ہون تک سامنا کرنا پہ رہا ہے. لیکن ایک بات یاد رکھیے، اودوں تو لے کے ہون تک نہ اسلام ختم ہویا ہے، نہ قیامت تک اسلام ختم ہو سکتا ہے. کفر جتنا مرضی زور لگا کے اسلام دے مخالف آ جائے، اسلام نو نقصان نہیں کر سکتا. کیوں کہ اگر اسلام دی حفاظت کرنے والے ہوندے اسی تے پھر کفر نو ختم کرن دی ضرورت نہیں سی. اساں تے خود اپنے ہتھاں نال اسلام نو ختم کیتا ہے. اپنے گھراں دے اندر ساڈے اسلام لاگو نہیں، ساڈی ذات دے اوتے اسلام لاگو نہیں. اسلام دین اساں رکھے محدود مسجد تک، مدرسے تک. جو دینی معاملات نے انہاں دے وچ اسی دین دی رہنمائی لینے ہیں، باقی اسی اپنے کام کر رہے ہیں. اگر ہوندا ساڈے تے اسی کلمہ پڑھن والے لوگاں نے اس تو پہلے بھی اسلام دا بڑا نقصان کیتا ہے. لیکن چونکہ اسلام دی حفاظت دی ذمہ داری خدا نے لئی ہے، لوگ جتنا مرضی زور لا لین اسلام نو ختم نہیں کر سکتے. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، ابو داؤد شریف دی حدیث، کریم آقا صلی اللہ علیہ وسلم نے پہلے ہی انہاں فتنیاں دی خبر دیتی سی. سرکار نے پہلے ہی فرمایا، یوشکو ان تدا علیکم، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، علیکم الامم، تیاڈے اتے ساریاں قوماں کٹھیاں ہو کے حملہ کرن گی.
سارے تیاڑے خلاف چلن گے، ساریاں امتاں ساریاں قوماں جمع ہو جان گیاں. فرمایا اس طرح کما تادا الاکلاتو الا قصاتھا، فرمایا کہ جویں بھوکے بندے ہون بھوکے تے ایک پلیٹ دے اندر کھانا ہوئے تے بھوکے بندے پلیٹ دا کی حال کردے نے، کس طرح پلیٹ تے جپڑتے نے. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس طرح سارے مذاہب سارے دین اسلام دے اتے جپٹن گے، اسلام دے اتے حملہ کرن گے. تے صحابہ عرض کیتی یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوم اذن نحن اکلتم، یا رسول اللہ کیا اس دن اسی تھوڑے ہوواں گے کہ اس واسطے ساریاں قوماں کٹھیاں ہو کے اسلام تے حملہ کریں گیاں. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ولکنکم کثیرون، اے صحابہ اسی تھوڑے نہیں ہوواں گے، اسی کثیر ہوواں گے. لیکن ساڈی حالت یہ ہوے گی کہ جس طرح ایک پانی دی جگ ہوندی ہے او بالکل بیکار ہے، اس طرح مسلماناں دی حالت ہوے گی کہ کثرت وچ ہون گے لیکن انہاں دے اندر اتنی جرت نہیں ہوئے گی کہ جس طرح کفر انہاں دے سامنے آ کے کھڑا ہویا ہے کوئی انہاں دے وچوں بھی کفر دے سامنے کھڑا ہو جائے. پورا کفر یکجا ہو کے اسلام تے حملہ کرے گا. اور یہی وجہ تسی نظر اٹھا کے ویکھو جتھے بھی تیانوں بندے قتل ہوندے نظر آن گے، جتھے بھی جنگ لگی نظر آئے گی مسلمان قتل ہوندے نظر آن گے. اور اس طرح دے معاملات کر کے مسلمانوں نو اباریا جائے گا تاکہ احتجاج کرن، اپنے علاقے دے اندر آواز بلند کرن اور انہاں دے اتے دہشت گردی دا لیبل لگایا جائے، انہاں دے اتے شدت پسندی دا لیبل لگایا جائے. احباب ذی وقار پورا کفر جمع ہو کے اسلام دے خلاف اکٹھا ہے، لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے عطا کردہ اس دین دا کوئی نقصان نہیں کر سکے. 14 صدیاں تو لے کے اج تک اگر دین دا نقصان نہیں ہویا تو میں سمجھنا کہ قیامت تک بھی لوگاں نو پریشان نہیں ہونا چاہیے. کوئی بھی دین دا نقصان نہیں کر سکتا، کوئی دین دا نقصان نہیں کر سکتا. اس واسطے اقبال نے کیا سی توحید کی امانت سینوں میں ہے ہمارے، آسان نہیں مٹانا نام و نشان ہمارا. اچھا جی جدوں اے لوگ دیکھتے نے نا کہ اسی دین دا کوئی نقصان نہیں کر سکے، دین نو نہیں مٹا سکے، تے پھر اے مسلمانہ دے جذبات نو مجروح کر دے، شاعر اسلام دی توہین کر کے، کدی کریم آقا صلی اللہ علیہ وسلم دے خاکے بنا کے، کدی قرآن نو نعوذ باللہ جلا کے، کدی اسلام نو دہشت گرد کہلا کے کہ مسلمانہ دے جذبات نو مجروح کیتا جائے. لیکن ایک بات یاد رکھیے جس طرح اے لوگ تیناں چیزاں دے خلاف چل دے نے، اے تیناں چیزاں دی حفاظت دی ذمہ داری رب نے خود اپنے ذمہ لئی ہے. لہٰذا جو مرضی کر لین نقصان نہیں ہو سکتا کیونکہ اے دی حفاظت دی ذمہ داری خود لئی. اللہ تعالیٰ نے جدو دین اسلام دا ذکر فرمایا قرآن دے اندر تے خالق نے فرمایا یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون. فرمایا اے کافر چاہندے نے کہ اپنے منہ دیاں پھونکاں دے نال اس نور نو بجھا دین. فرمایا کافر جنہ مرضی زور لا لین اللہ اس نور نو مکمل فرما دے گا، جو مرضی کر لین. اگر اے دین تے پورا زور لا کے دین نو مٹانا چاہن فرمایا رب اس دین نو مٹن نہیں دے گا، اس دین نو مکمل فرمائے گا. پھر لوگ حملہ کر دینے رسول اللہ علیہ السلام دی ذات تے. رب فرمایا قرآن اندر واللہ یعصمک من الناس، اے محبوب صلی اللہ علیہ وسلم تسی بالکل بے فکر ہو جاؤ کیونکہ تیاڈی حفاظت دی ذمہ داری میں تیاڈے صحابہ دی نہیں لگائی بلکہ تیاڈی حفاظت دی ذمہ داری میں رب العالمین نے خود لئی ہے. پھر اٹھتے نے جناب قرآن نو جلایا جائے، قرآن نو نقصان پہنچایا جائے. تے اللہ تعالیٰ نے پہلے ہی قرآن اندر بیان فرمایا انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون. فرمایا اساں قرآن نو نازل فرمایا ہے، اس قرآن دی حفاظت دی ذمہ داری بھی میں رب نے اپنے ذمہ لئی. اساں خود اینو نازل فرمایا ہے، جتنا مرضی زور لگان اے دے اندر کوئی تبدیلی نہیں کر سکدے، اس دا کوئی جواب نہیں لیا سکدے. اور تسی جان دے ہو کہ جدو بندہ دلیل دے میدان دے اندر مار کھا جائے، شکست خوردہ ہو جائے، تے پھر او جلان والے پاسے آندا ہے. جدو اسلام دے ظاہری اور باطنی حسن نو ویکھیا اور سمجھ گئے کہ اسی اینو گدلا نہیں کر سکدے تے پھر قرآن نو
جلان والے پاسے آئے اور جدو لا جواب ہو جن پھر اے حربہ ہوندا ہے. اے صورت سانو پہلے بھی قرآن نے دکھائی ہے. نمرود اپنا تخت لگا کے بیٹھا ہے سامنے حضرت ابراہیم علیہ السلام نے. جدو کفر سارا مبہوت ہو گیا تے نمرود بول کے کہن لگا اپنے درباریاں نو دسو ہن کی کرنا ہے ابراہیم علیہ السلام دے نال. تے قرآن کہندا ہے آواز آئی قالوا حرقوہ. سارے درباری بول کے کہن لگے ہن ابراہیم نو جلایا جائے. کئی مہینیاں تک لکڑیاں جمع کیتیاں گئیاں. شیطان مشورے دیندا رہا کس طرح ابراہیم علیہ السلام نو جلایا جائے. لیکن تسی جواب دیو کیا ابراہیم نو جلا سکے سن؟ نمرود جیڑا اپنے آپ نو رب کہندا ہے او ابراہیم خلیل اللہ نو جلا نہیں سکیا تے آج دے کافر کلام اللہ نو کس طرح جلا سکدے نے؟ آج دا کفر کس طرح کلام اللہ نو جلا سکدا ہے؟ کیوں کہ قرآن رب نے کتابی صورت اندر نازل نہیں فرمایا, قرآن رب نے سینیاں دے اندر نازل فرمایا ہے. اگر کتاباں چو ختم بھی ہو جائے لیکن سینیاں دے اندر تے قرآن محفوظ ہے. جس طرح ہون قرآن پاک نو نقصان پہنچایا جا رہا ہے. ہندوستان دے اندر جدو انگریز دی حکومت سی تے انہاں نے قرآن نو گھراں دے اندروں نکالیا, مسجداں دے اندروں نکالیا, کمپنیاں چھاپا خانے بند کیتے گئے اور قرآن نو نعوذ باللہ جلا کے راک گنگا اور جمنا دے اندر بہائی گئی. اور انہاں دا خیال سی کہ قرآن مٹا دواں گے سارا اسلام جڑا ہے وہ مشکوک ہو جائے گا. اس وقت ہندوستان دی سرزمین تے 1 لاکھ حافظ قرآن نے جلوس نکالیا. نہیں تسی مزہ نہیں لیا گل دا, اگلی سنیے. 1 لاکھ حافظ قرآن نے انہاں دے اس عمل دے خلاف جلوس نکالیا اور اس 1 لاکھ دے جلوس دا جیڑا بندہ قیادت کر دیا سی او حافظ قرآن اکھاں تو نبینا سی. ایک نبینا حافظ قرآن 1 لاکھ حافظ قرآن دی قیادت اندر انگریز دے پالتو فوجی جدو دلی دے بازار دے اندر کھڑے نے تے اے 1 لاکھ دا جلوس گزرتا آیا اس بازار دے اندر پہنچیا تے سپاہی اگے روکن واسطے کھڑے نے تے نبینا حافظ قرآن بولیا. انہیں کہا تیاڈا خیال ہے اسی قرآن نو تاکا چو ختم کر دیاں گے, اسی قرآن نو مسجداں چو اٹھا لواں گے, اسی قرآن نو چھاپا خانہ کمپنیاں چو ختم کر دواں گے, لیکن تسی کتاباں چو قرآن نو ختم کر سکدے ہو. آؤ سنو, میں او حافظ ہاں جن نے قرآن نو نہیں ویکھیا, جن نے قرآن دی ایک آیت نہیں ویکھی, ایک سطر نہیں ویکھی, ایک لفظ نہیں ویکھیا. تسی کتاباں وچوں دے قرآن مٹا سکدے ہو لیکن جنہاں سینیاں دے اندر قرآن محفوظ ہو گیا انہاں سینیاں چوں کیویں قرآن نکال سکدے ہو؟ جنہاں سینیاں دے اندر قرآن محفوظ ہے انہاں سینیاں چوں قرآن کس طرح نکالیا جا سکدا ہے؟ جتنا مرضی کوشش کر لین, جس طرح خلیل اللہ نو نہیں جلا سکے اسی طرح کلام اللہ نو بھی نہیں جلا سکتے. کلام اللہ قیامت تک اسی طرح ہی لوگاں نو اپنے نور دے نال منور کردا رہے گا, اپنے نور دے نال روشن کردا رہے گا. لیکن احباب ذی وقار رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پہلے ہی ایک خبراں دے دیتیاں کہ فتنے اٹھن گے, دین نو قرآن نو حضور دی ذات نو نقصان پہنچایا جائے گا. تے کفر نے تے اپنا کام کرنا ہی ہے, انہیں تے اسلام نو نقصان پہنچانا ہی ہے. سارے مل کے سارے جمع ہو کے اسلام دے خلاف ہے ہی نہیں. شکوہ انہاں تو نہیں, وہ تے ہے ہی کافر. شکوہ اپنے لوگاں تو میں کہ جدو سانو پتہ بھی ہے کہ اس کفر نے ساڑے خلاف آنا ہی ہے, ساڑے دین نقصان پہنچانا ہی ہے, او دے واسطے اسی میدان عمل دے اندر کتنا کھڑے ہیں. اس تو پہلے فرانس نے قرآن پاک دی توہین کی تھی, ہالینڈ دے اندر یہ معاملات ہوئے, ہون سویڈن دے اندر ہویا. اگر میں اے سوال کراں, ویسے میں کردہ نہیں لیکن اگر سوال کراں کہ اس معاملے تو بعد کتنے لوگ ایسے نے جڑے پہلو قرآن دی تلاوت نہیں سن کر دیتے ہون انہاں تلاوت قرآن شروع کر دیتی ہے. اگر یہ سوال کیتا جائے تو شاید 10 لوگ بھی ایسے نہ ہون جنہاں نے روٹین بنا لئی قرآن پڑھن دی. بھئی او تے ہے اسلام دا دشمن, تسی تے قرآن والے ہو, تہاڈا تعلق قرآن نالوں کیوں ٹوٹ گیا ہے؟ تہاڈا تعلق قرآن دے نال کیوں نہیں؟ اساں قرآن صرف رکھیا ہویا ہے والد صاحب دے چلیسویں تے پڑھن واسطے, یا عدالت دے اندر قسم اٹھان واسطے. قرآن چلیسویں تے پڑھن واسطے نہیں سی آیا,
कुरान कसम उठाने वास्ते नहीं सी आया। हाँ बरकत है, पढ़ो सवाब है, कसम भी उठाई जा सकती ओ अपनी जगह ते, लेकिन कुरान आया कादे वास्ते सी? कुरान इस वास्ते आया सी कि लोगां दा अपने रब नाल टुटिया होया ताल्लुक, लोग कुरान पढ़न ते ओ ताल्लुक दोबारा रब दे नाल जुड़ जावे। मखलूक नू भटके हुए रस्ते तो दोबारा सिराते मुस्तकीम ते लगान वास्ते। लेकिन अफसोस है वे कि ए मुसलमान ने कुरान अपने घर रखिया होया है, और जदों जाके तुसी उस कुरान नू वेखोगे ओदे उत्ते किन्ना घट्टा पवेगे, कभी ए भी वेख लिया करो। और अगर तवज्जो फरमाइए, साडे घर दे अंदर कुरान दे उत्ते घट्टा पिया है ना, ते फिर तवज्जो फरमा लो, वो कुरान ते घट्टा नहीं पिया, साडे मुकद्दरां ते घट्टा पिया होया है। साडी किस्मत दे उत्ते खाक पई हुई है। सानू ते इस्लाम ने और दीन ने इतना पाबंद कीता है, असी ते एक एक कदम कुरान तो रहनुमाई लै सकने हैं। लेकिन रहनुमाई असा की लैनी है, ओनू समझना ते बड़ी दूर दी गल है, असी पढ़न तो भी दूर हाँ। साडा ताल्लुक ही कुरान दे नाल नहीं। डॉक्टर इकबाल एक दिन अपने कुतुबखाने दे अंदर बैठे सन, जानते हो इकबाल? इकबाल सामने टेबल ते कुरान पे है। एक नौजवान बच्चा लाइब्रेरी च दाखिल होया, आके कहने लगा इकबाल मैं ते समझना सा तू बड़ा सियाना दानिशवर समझदार बंदा है, पढ़िया लिखिया बंदा है, लेकिन मैनू अज पता लगा तू ते बेअदब है, गुस्ताख है तू ते। इकबाल क्या क्यों, केड़ी तू बेअदबी वेखी है? उन्हें क्या देखो ना बेअदब है ताई ते कुरान सामने टेबल ते रखे है। अगर अदब वाला हुंदा ते कुरान की ते उच्ची जगह ते रखदा, असां भी उच्ची जगह ते रखे ना भाई। लेकिन अफसोस के अदब दे चक्कर विच इन्ना उच्ची रख चढ़िया, हुण पढ़न वास्ते उत्ते हाथ नहीं अपड़दा। बड़े लोग ऐसे ने जिन्हां नूं पढ़ना नहीं आंदा, और जिन्हां नूं पढ़ना आंदा उन्हां नूं कुरान खोलना नहीं आंदा। कहने लगा इकबाल तू ते बड़ा बेअदब है, अगर तू अदब वाला हुंदा ते कुरान की ते उच्ची जगह ते रखिया हुंदा। गुस्ताख है तू, सामने टेबल ते कुरान रखिया और बैठा होया। इकबाल कहने लगा बच्चे मैनू तू समझदार लगना, एक सवाल दा जवाब दे। अगर कोई माजूर शख्स होवे बैसाखियां नाल पौड़ियां ना चलण वाला, ते तू देखे बैठन लग्या ओ अपनियां पौड़ियां अपनियां बैसाखियां किते उच्ची जगह ते या दूर रख के बैठा होवे? उन्हें क्या नहीं, वो जिथे बैठदा है अपने नाल रखदा है। क्यों? उन्हें क्या कि वो बैसाखियां तो बगैर चल नहीं सकदा, एदे तो बगैर एक कदम नहीं पड़ सकदा, इस तो दूर नहीं रखदा। इकबाल क्या जिस तरह एक माजूर शख्स बैसाखियां तो बगैर एक कदम नहीं पड़ सकदा, इसी तरह मुसलमान भी कुरान तो बगैर एक कदम नहीं चल सकदा। एक कदम ही उठाने वास्ते उन्होंने कुरान तो रहनुमाई लैनी पेगी। लेकिन कुरान तो रहनुमाई की लैनी, असा कुरान नूं पढ़िया नहीं, असा कुरान नाल अपना ताल्लुक नहीं रखिया। अज साडे बच्चे भी जेड़े ना इन्हां नूं असीं इंग्लिश मीडियम कहंदे ने भाई, उत्थे पढ़ाने, और इस चीज की कोई फिक्र नहीं कि साडे बच्चे नूं अली बा भी आंदा कि नहीं। क्यों कि जदों सानू नहीं आंदा ते बच्चियां नूं ना आएगा ते उन्हां दा की नुकसान होण लगा है। इस वास्ते अगर तुसीं उन्हां नूं गुस्ताख कहंदे हो जरूर कहो, लेकिन पहले अपने ते गौर करो असीं किस जगह ते खड़े हैं, साडा इस कुरान दे नाल कितना ताल्लुक है।